زبان دی شان دا اندازہ ایک آیت تو لگتا ہے. اللہ تعالیٰ قرآن مجید وچ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان وعلمہ البیان. رحمان اپنا تعارف انہاں لفظاں نال کرا رہے ہیں. میں اللہ رحمان ہاں، قرآن سکھایا ہے، بندہ بنایا ہے، اینوں بولنا سکھایا ہے. گویا قوت گویائی، بولن دی حس، اے صلاحیت ایسا انعام ہے کہ دین والا اس دا احسان کرن دے نال نال اے دیتے مان کر رہے ہیں. میں جن نے زبان سکھائی. اس آیت تو اے نظر آؤں ہے ساریاں زباناں اللہ دیاں نے. اللہ نے جنوں جیڑی زبان پسند کیتی وہ دے دیتی. سانوں پنجابی دان کیتی سو او دا شکریہ. زبان صرف رابطے دا ذریعہ نہیں ہوندی کہ صرف گل کرن واسطے زبان ہوندی ہے. انج نہیں. اے کسے وسیب، کسے ریتل، کسے ثقافت، کسے مذہب، کسے معاشرت دی آئینہ دار ہوندی ہے. او دی عکاس ہوندی ہے، او دی تصویر ہوندی. سب تو وڈی گل ہے کہ جیڑی ماں بولی ہے اے صرف ایک زبان نہیں، جس طرح انگریزی زبان، اردو زبان. ماں بولی دی حیثیت دا اندازہ یونانیاں بھی لایا، جاپانیاں بھی لایا، عربیاں بھی لایا، تے تسی ہون لا رہے ہو. سقراط اہل علم تشریف فرماؤ. دل کرتا تھوڑا جا تاریخ دے پر کے پلٹاں. سقراط ایتھے بھی آیا سی، ایران وچ بھی گیا سی، ایتھوں کتاباں بھی لے کے گیا، ایتھوں علم بھی لیا، جا کے اپنی زبان یونانی وچ ترجمہ کیتا. تے وچوں افلاطون تے ارسطو جمے. ارسطو سکندر اعظم دا استاد سی. تے دو گلاں اس نوں آکھیاں کہ جا ساری دنیا فتح کر، پر دو شیاں میریاں نہیں. پہلی، جتھے کوئی نواں پرندہ ویکھیں، کوئی جانور ویکھیں، میرے کول کل دئی. جتھے کوئی کتاب ڈٹھی ہوئی، کتاب بھی میرے کو لاوے، کتاب دا ماہر بھی میرے کو لاوے، مینوں پڑھ کے سناوے، میں انہوں یونانی ترجمہ کرنا ہے، تے بابا سائنس، بابا فلسفہ، بابا منطق میں اپنے نال لانے. یہ وہ دل دی گل سی. پہلیاں دو فرمائشاں انہیں انہوں کیتیاں. تے انج ہی ہویا، سارے زمانے دیا کتاباں اتھے گئیاں، بہت وڈی لائبریری بن گئی. جانور گئے تے چڑیا گھر بن گیا. ہوں یونانی تہذیب ودن تے پھولن لگ پئی. گل یہ ہوندی ہے زبان ہی ہوندی ہے ماں بولی بھی، پر یہ فرق ہے. فرق یہ دوجیاں زباناں تسی
صرف بول دے ہو، یہ وچ تسی سوچ دے ہو۔ میں الحمدللہ 4 زبانہ جاننا، لیکن سوچدا پنجابی چاہ، پھر انہوں جیڑی زبان چاہواں میں ٹالنا۔ ہن ایک اصلی شے ایک نقلی شے، دوواں زمین اسمان دا فرق ہوندا ہے۔ یہی گل سی کہ عرب جڑے سن اپنی اولاد نو خالص زبان سکھان واسطے پنڈاں وچ گھلدے سن، اپنی گل دی صداقت واسطے سیرت نبوی تو مثال لینا، چھوٹا جہا بچہ اس نو طائف بنو سعد وچ بھیج دیتا، پتر نو اپنی زبان سکھانی ہے، پتر اس معاشرے چ رہے گا، غیر محسوس طریقے نال خالص زبان دا ماہر ہوئے۔ اے منشا عرباں دی سی۔ عرباں نے جس لئے زبان دی اہمیت نو جانیا تے پھر ہی دنیا دے فصیح تے بلیغ لوگ بنے۔ یقیناً تواڈے علم وچ ہوے گا کہ سائنس مسلمانہ نے کنج شروع کی تھی۔ چلو میں تھوڑی تھوڑی یاد دہانی کرواندا جاواں۔ امام زین العابدین علیہ السلام دے پتر دا نام امام محمد باقر سی۔ باقر دا مطلب ہوندا ہے عالم فاضل، انہاں نو باقر العلوم آکھیا گیا۔ حوالے دے طور تے گل کرنی چاہیے، ہمیں ادھر ادھر دیاں مارنیاں تواڈے جی محفل دے وچ زیب نہیں دیندا۔ فرانس دی سٹراسبرگ یونیورسٹی دے وچ ایک مقالہ لکھیا گیا جنوں 40 سائنسداناں نے تیار کیتا، او دے وچ 38 غیر مسلم یہودی تے عیسائی سن، 2 مسلمان۔ کتاب دا نام سپر مین ان اسلام، فرانس تو فرانسیسی اچ، انگلستان تو انگریزی اچ، ایران تو فارسی اچ، پاکستان تو اردو اچ موجود ہے، بدقسمتی نال پنجابی وچ نہیں۔ اس کتاب وچ لکھدا ہے کہ سائنس نے سب تو پہلا مدینے دے وچ امام محمد باقر نے علیہ السلام اپنے مدرسے شروع کی تھی تے یونانیاں دے علوم نو اپنی زبان ڈالیا تے اوتھے او دے تے تبصرہ ہوندا سی۔ اے گل سپر مین ان اسلام جیڑی او چھپی فرانس تو او دی گل ہے، جیڑی 40 سائنسداناں نے تسلیم کر کے امام جعفر الصادق علیہ السلام دے سائنسی نظریات تے بحث کی تھی۔ او مذہبی لحاظ نال تے امام جعفر الصادق دے قائل نہیں، جعفر ایز اے سائنٹسٹ ٹریٹ کردے نے۔ پھر وچوں جابر بن حیان جائے نکل دے نے جیڑے امام جعفر الصادق علیہ السلام کو کیمسٹری پڑھ دے، وچوں خوارزمی نکل دے جنہیں ہند سے دیتے دنیا نے۔ گل اوہی ہے جیڑی پہلا کر گیا کہ اپنی زبان دے وچ جیڑا سوچدا ہے او دے وچ لکھدا ہے، ذہن جیڑا وسعت اختیار کردا ہے تے پھر ترقیاں دیاں منزلاں تے جایا جا سکتا ہے۔ تسی منگیاں سوچاں نال ترقی نہیں کر سکتے۔ یونانیاں ترقی کیتی اپنی زبان وچ، عربیاں ترقی کیتی اپنی زبان وچ، تے پھر انگریزاں نے تواڈی عربی دے تمام ذخیرے نو لے جا کے اپنی زبان وچ منتقل کیتا۔ سوال پیدا یہ ہوندا ہے، قبلہ فرما رہے سن اساں پنجابی نو آپ ماریا، گل بالکل انجی ہے۔
لیکن پنجابی دے واسطے جیڑیاں ڈیوٹیاں نے خواص دی ڈیوٹی یہ نہیں کہ سٹیج تے آ کے گل کر کے ٹر جاوے. اج گلوبلائزیشن دا زمانہ ہے. اج او زمانہ نہیں سانو پنجابی دا حق دیو. پنجابی دا حق لو, لیکن کیویں لو؟ لین دے طریقے دسنا. کھویاں بھی لئیدا ہے, لیکن او حق جیڑا ہے انہوں لوکی آخدے نے کھو کے لے گیا. تگڑا سی نا, کھو کے لے گیا نا. مجبور کرو دنیا نو, اینو علمی زبان بناؤ, اینو تحقیقی زبان بناؤ. صرف کارچ بچیاں نال بولن دی زبان نہیں. میں پھر دہراواں اپنا جملہ جیڑا کہ اچھا نہیں لگدا, دوجی واری گل کر دیا. گلوبلائزیشن دا زمانہ ہے. ہون کئی زباناں مر جانا جے. ہون نہیں رہنیاں ایویں سکیاں وڈیاں شاناں والیاں زباناں. ہون صرف وہ زبان رہنی ہے جیڑی تحقیقی زبان ہے, جیڑی علمی زبان ہے, جیڑی معاشرتی زبان ہے, جیڑی تعلیمی زبان ہے. ہون تے تسی پنجابی دی گل کر دیو, ایتھے اردو والیاں دی فکراں انہاں نوں لگیاں نے, ایتھے انگریزی والیاں نوں فکراں لگیاں نے, ایتھے فارسی والیاں نوں فکراں لگیاں نے. کیوں؟ سروائیول آف دا فٹسٹ. انگریزی بول گیا معذرت, لیکن چونکہ انہاں دی گل سی تے انہاں دی گل چ گل بندی ہے نا. انہاں آکھیا کہ صرف اوہی چیز رہ سکتی ہے جیڑی اپنے آپ نو منوائے. پنجابی واسطے خواص دی ڈیوٹی ہے وے کہ وہ انہوں علمی زبان بنان. میرے کول ٹائم منوں لگدا پیا کہ تھوڑا رہے. اے پہلا علمی سی. پانینی نے دنیا دی پہلی گرامر اس زبان وچ لکھی. دنیا نو پہلا سیاسی دستور ٹیکسلے تو ملیا. دنیا نو پہلا یعنی پولیٹیکل سائنس میں سیاسی دستور انہوں آکھیا ہے او اتھوں ملدا ہے ٹیکسلے تو. اس تو پہلا کوئی ساڈے کول دنیا, میں چونکہ زبان دا معمولی جا خادم ہاں, اے دے وچ کھوجکار ہاں, اے دا ہی پڑھانا لا. اس واسطے میں چونکہ دلچسپی رکھدا تے میں ویکھیا کہ دنیا دے وچ کسی بھی زبان وچ اس تو پہلا سانو پولیٹیکل سائنس نہیں ملدی, اس تو پہلا سانو سیاست دے اصول نہیں ملدے. حقوق و فرائض دی تعین قرآن تو بھی پہلا جڑی ایتھے کتاب ہے یا دوجیاں جڑی اسمانی کتاباں وہ تے اللہ نے دتیاں نا, انہاں نال تقابل نہیں. معذرت, اسی اللہ دیاں دتیاں کتاباں دا ذکر نہیں کر رہے. ایتھے دستور دیتا گیا سکندر اعظم دے زمانے تو بھی پہلا. ضرورت اینی جے سوچو خواص دی زبان کیڑی ہونی چاہیے, خواص دی ڈیوٹی کی ہونی چاہیے, عوام دی ڈیوٹی کی ہونی چاہیے. اور کدی سوچیا جے اینو ماں بولی کیوں آندے نے, اور پیو بولی کیوں نہیں؟ ساڈے پیواں دی زبان پنجابی نہیں سی. اے ماں بولی ہے. کیوں ماں بولی ہے؟ اس واسطے ماں بولی ہے کہ ماما دی سب تو وڈی ڈیوٹی جے اے او سکھاندیاں نے. پیو زبان سکھاندا نہیں پالش کردا ہے, ماں سکھاندی ہے.